الله بطول وبمن ولدتها وبسبتها ولشبلها بما نجل زكي وبسجاد وبالباكر وبصادق حق وبموسى رضان وتقيا منكي وبذي العسكر والحجة القائم بالحق الذي يضرب بالسيف بحكم أزلي وتقبل بقبول رب حسنا دعاءنا بنبي بعلي کریم اللہ تجھ محمد وآل محمد دی عزت و عظمت و واسطہ باب الحوائج مولا غازی عباس علمدار علیہ السلام دے چوہان برادری خاص بالخصوص محمد سجاد چوہان عبد الرشید بارلہ انہاں دے بیٹے بارلہ علم کو شیخی تھی اپنی بارگاہ منظور و مقبول کریم اللہ تجھ محمد وآل محمد دی عزت و عظمت و واسطہ کمرے بنی ہاشم دے صدقے بارلہ انہاں دے گھراں کو آباد تے شاد فرما انہاں دے گھراں دے خصوصی رحمتاں دا نزول فرما برکتاں دا نزول فرما انہاں کو شیطان دے شر تو محفوظ فرما انہاں سارا کو بھراواں کو پترے کو بارلہ سارا کو بارلہ پر پیار و محبت اتفاق و اتحاد نال رامن دی توفیق عطا فرما انہاں دے مرحومین دی مغفرت فرما انہاں دے درجات بلند فرما مقام اعلی علیین عطا فرما بارلا چوہان برا جتنے بھی بے روزگار ہیں برسر روزگار عطا فرما جڑے پڑھے لکھے ہیں انہاں کو مستقل روزگار عطا فرما کریم اللہ جو بے اولاد ہیں صحب اولاد فرما بارلا اللہ رکھ سمے جنہاں دی شادیاں تین بارلا انہاں کو ماتمی عزادار عطا فرما جو بیمار ہیں بیمار کربلا دا صدقہ سب کو شفا کلی عطا فرما خاص بالخصوص ساڑے والدین تنویر عباس مقبول حسین پیر بہادر شاہ جتنے بھی مومنین و مومنات بیمار ہیں بیمار کربلا دا صدقہ سب کو شفا کلی عطا فرما بارلا انہاں چوہان برادری کو آباد شاد فرما بارلا تجھ محمد قیامت انہاں کو آباد شاد فرما بارلا صاحب کو نماز قرآن مجید اہل بیت فرامین کا عمل کرن توفیق عطا فرما ملک حق کا بول بالا فرما دشمنان اہل بیت کو نیست و نابود فرما کریم اللہ ان چوہان برادری دے بارلا جیڑے بھی بارلا مومن ہیں انہاں کو بارلا ہاتھ چھوڑتے نماز پڑھن دی توفیق عطا فرما بارلا ماوی والی بارلا تجھ محمد وآل محمد دی عزت و عظمت دا واسطہ کریم اللہ تجھ محمد وآل محمد دی عزت و عظمت دا واسطہ انہاں دے حال تے رحم فرما بارلا حج و زیارت مسافر شام نصیب فرما بارلا واسطے تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما برکتاں دا نزول فرما تمام مومنین دی نیک حاجات پوریاں فرما وارث امام زمانہ علیہ السلام دا جل ظہور فرما انہاں گناہگار رکھی کو انہاں دے زیارت دے قابل بنا انہاں دے قدم جامع شہادت نوش فرما انہاں دا سایہ ساڈے سراں تے خیم و دائم فرما وافوض امری اللہ ان اللہ بصیر بالعباد حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین علیہ السلام وفی الآخرة شفاعة الحسین واکتبنا من زوار الحسین واکتبنا مع اصدقاء الحسین واحشرنا فی تحت اللواء الحسین وجعلنا من باقین فی عزاء الحسین وادخلنا الجنة من باب الحسین واجمع بیننا وبین الحسین بجودک وکرمک یا اکرم الاکرمین برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد وآل محمد نار حیدری اہل بیت دشمن تے لعنت